ول ویندی ہوئے گی تے کدی اپنی پکھی اولاد نو ستیاں ویندی ہوئے گی۔ اے ماں تیرے دل اندر کنی شفقت ہے، کنی رحم دلی ہے، کنی ہمدردی ہے، دل دے اندر کنا پیار ہے۔ آپ دے کول ایک مہمان آ گیا، عرض کردا ہے محبوب جی کچھ کھواؤ کچھ پیاؤ، میں بڑا پیاسا واں، بڑا بھکھا واں، میں بڑا لمبا سفر کر کے آیا، تواڈے کول آیا، تواڈا مہمان بن گیا۔ آپ نے فرمایا میرے صحابہ میرے گھر اندر جاؤ، کرو کوئی چیز کھان پین واسطے لے کے آؤ۔ صحابہ اکرام گئے، دروازہ کھڑکایا، امی جی عائشہ صدیقہ اور رضی اللہ تعالیٰ عنہ ماں جی کو پوچھا محبوب کو کوئی مہمان آئے نے، کوئی ایک مہمان آیا گھر اندر کوئی چیز ہے، فرمایا ٹھہر جا ٹھہر جا، ٹھہرے نے پھر گئے نے گھر دے اندر۔ ماں جی گئے چکر لگایا، گھر اندر ایک کھجور نہیں ملی پورے گھر دے اندروں۔ دولتاں دے نال عزتاں نہیں ملدیاں، لکھاں تے کروڑاں اندر عزتاں نہیں ہوندیاں، عزتاں انسان دے کردار اندر ہوندیاں نے، احساس اندر ہوندیاں نے، لیکن عزت مقام اللہ نے کیسا دیتا ہے، وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ گھر اندر ایک کھجور بھی موجود کوئی نہیں، دوسرے گھر اندر تیسرے گھر اندر نبی پاک دے 9 گھراں دے اندر چکر لگایا، لیکن کعبہ دے رب دی قسم 9 گھراں دے اندروں بھوک نظر آئی ہے، 9 گھراں اندر کھان واسطے کھجور بھی نہ ملی، اور رنگ برنگے کھانے کھا کے رب دیاں نا شکریاں کرن والیا۔ اج رب نے دولتاں دے دتیاں، اپنی بہن دا حق قبض کرن والیا، اپنی بہن دی پراپرٹی تے دکان تے اونے مال تے قبضہ کرن والیا۔ اے نوجوانوں نا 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 دل اندر احساس پیدا کرو۔ آ کے پیغام دیتا ہے، عرض کیتی ہے محبوب جی گھر اندر تے کچھ بھی نہیں ملیا۔ آپ نے فرمایا اچھا اللہ رحمت فرمائے گا۔ اے میرے صحابہ اے میرا مہمان آیا ہے، کیڑا ہے جڑا دی مہمان نوازی کرے؟ ایک انصاری صحابی ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، محبوب جی میں وہاں میں مہمان نوازی کراں گا۔ اے کھڑے ہو گئے، نبی پاک نے فرمایا لے جا مہمانوں، رات اپنے گھر اندر رکھ، اپنے گھر اندر رات رکھ، اے دی مہمان نوازی کر۔ گھر دے اندر گئے نے، اے صحابی نے پہ نہیں کیا کہ گھروں میں پوچھ لواں۔ ساڈا تے ماحول انج ہوندا جا کے بیوی نو پوچھ لواں، گھر دے اندر بیوی دا موڈ بھی سیدھا ہے کہ نہیں ہے، کیونکہ احساس جو مر گیا بیوی اندروں۔ نبی دی امتی کہلانے والی ہے۔ اے میری ماں سال آ گیا ہے، سال تو بعد ایک سرکار دا میلاد کرا دے، لیکن دل اندر حسد لئی پھر، بغض لئی پھر، گھٹنا لئی پھر، دل اندر کینہ لئی پھر، یاد رکھ انہاں میلاداں دے نال تیری بخشش نہیں ہونی۔ اگر اپنا من نہ دھوتا، اپنے دل اندروں حسد نہ کڈیا، بغض نہ کڈیا، چہرے دے انج انج دے ڈیزائن بن جاندے نے، خاوند دے گھر مہمان آ جان، اگر خاوند تے مہمان آ جان، اپنے ماپے آ جان، ساریاں درداں مک جاندیاں نے، اور سارے چہرے تے ڈیزائن صحیح ہو جاندے نے، دل صحیح ہو جاندا ہے، گھر اندر سارا کچھ موجود ہوندا ہے، لیکن خاوند دے کوئی مہمان آ جان، بیوی دے چہرے دے ڈیزائن انج دے بن جاندے نے۔ اے میری ماں تو رب دی رحمت دی حقدار نہیں، یاد رکھ اگر تیرے دل دے اندر احساس تے رحم دلی نہیں، رب نے تیرے اوپر اپنی رحمت دی برکھا نو اٹھا لیا ہے۔ اگر چاہنی ہے رب دی رحمت دی برکھا دی چھاؤں دے تلے زندگی گزارنا، اپنے دل اندر احساس پیدا کر، شفقت پیدا کر، رحم دلی پیدا کر۔ اس دل دی اندر حسد بغض ہوئے، رب دی رحمت اوتھے آندی نہیں آندی۔ فرمایا کہ ٹھیک ہے، گھر اندر گئے نے، بیوی نو جا کے کیا اے اللہ والی ہے ایک مہمان آیا ہے، اس مہمان دی مہمان نوازی کرنی ہے۔ بیوی نے کیا گھر دے اندر موجود تے ہے ایک بندے دا کھانا، لیکن اے تے بچیاں نے کھانا ہے، تے بچے بھی رات نو سونا کوئی نہیں، نہ میرے واسطے وے نہ تواڈے واسطے وے۔ اگر بچے کھا لیں تے مہمان نہیں کھائے گا، اگر مہمان کھا لے تے بچے بھوکے رہ جان گے۔ فرمایا اللہ والی ہے جویں مرضی کر، خود ہی تو اپنا فیصلہ کر لے، لیکن مہمان آیا ہے تے اساں احساس کرنا ہے، شفقت کرنی ہے، رحم دلی کرنی ہے، نبی پاک دا مہمان ہے۔ فرمایا ٹھیک ہے میں کھانا تیار کرنی ہے، تھوڑا جی اللہ والے ہو ٹائم دے دے وہ میں بچیاں نو سلا دیواں۔ ملتان والے ہو میرے
آخری جملے اپنے پلے بن کے لے جانا۔ ماں ماں اپنی اولاد نو بھکھیاں پلا کیویں سوا سکدی ہے؟ چھوٹے چھوٹے بچے ہون، چھوٹے چھوٹے بچے ہون اور بھکھی پتا ہے ماں نو میری اولاد بھکھی ہے، بھوک دی وجہ تو نینداں بھی نہیں آوندیاں، لیکن قربان جاواں اے ماں تیرے احساس دے رحم دلی تو، قربان جاواں ماں تیریاں شفقتاں تے محبتاں تو تیرے دل اندر کنا احساس آ گیا، اپنی اولاد نو تبگیاں دے کے سلا رہی ہے۔ اے بیٹا میں کھانا تیار کر رہی ہاں، تسا آرام کر لو، جدو کھانا تیار ہو جائے گا۔ آخر ماں ہے نا، ماواں دے دل رب نے کنے نرم بنا دیتے نے، ماپیاں دے دل اولاد دے بارے کنے نرم بنا دیتے نے۔ قربان جاواں اس ماں نے بھوکھی اپنی اولاد نو سوا چھڑے آئے، اولاد سو گئی ہے تے کھانا تیار کیتا ہے، ہن ترتیب بنا لگے نے میاں بیوی۔ خاوند کہنے لگا جس وقت کھانا میرے اگے آ جائے، مہمان اگے آ جائے تے بتی بند کر دینا، اے لالٹین بند کر دینا، اے آگ بند چراغ بند کر دینا۔ چونکہ اس وقت انداز تے ماحول ایسا سی، میزبان بھی مہمان دے نال بہ کے کھانا کھاندا سی۔ فرمایا کہ ٹھیک ہے مہمان کھاندا رہے گا، میں منہ ہلاندا رہواں گا، میں مہمان رج جائے گا عرشاں تے زمین تے مہمان راضی ہو جائے گا، عرشاں تے رب رحمان راضی ہو جائے گا۔ آ گئی ہے بیوی نے کھانا سجا دیتا ہے، لیکن اے ماں جو ہوئی نا، کدی کھانے وال ویندی میں تخیلات اندر کدی اس روایت نو پڑھیا کرنا، انج بخاری دے صفحات کھول لینا، اس ماں نو وینا، اے ماں اس کھانے نو تیار کر کے جس وقت اٹھایا ہوئے گا، انج پرات اندر پلیٹ اندر ٹرے اندر سجایا ہوئے گا، سجا کے کدی کھانے وال ویندی ہوئے گی تے کدی اپنی بھوکی اولاد نو ستیاں ویندی ہوئے گی۔ اے ماں تیرے دل اندر کنی شفقت ہے، کنی رحم دلی ہے، کنی ہمدردی ہے، دل دے اندر کنا پیار ہے۔ قربان جاواں ویندی ہوئے گی اپنی اولاد وال، اے میرے بچیو اج سو جاؤ، اج مہمان بھکھا نہ چلا جائے، اج مہمان راضی ہو جائے، اللہ سانو ہور دے دے گا۔ اساں تے لقمے کھاندے ہوئے انہاں دے ہتھاں اندروں کھچن والے، معاشرہ اتنا تباہ ہو گیا، کیوں یہ رحمتاں اٹھ گئیاں؟ اسی وجہ تو احساس چلا گیا، رحم دلی تے شفقتاں چلیاں گئیاں۔ آئیے بیوی نے آ کے لالٹین بند کر دیتی ہے، خامد منہ ہلاندا رہا ہے تے مہمان رج گیا ہے۔ فجر دی اذان ہوئی ہے، مسجد دے باہر میرے پیغمبر کھڑے نے، ویکھے میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے، او آ رہے انصاری صحابی میرے پیغمبر ویکھ کے مسکرا پے۔ قربان جاواں پوری دنیا مسکرائے، پوری دنیا دی مسکراہٹ چوک کے نبی دی جتی تو قربان کر دیواں۔ انصاری صحابی ویکھ کے مسکرا پے، محبوب جی اج تک مینوں ویکھ کے مسکرائے نہیں، اج تبسم تبسم مسکرا رہے ہو۔ فرمایا ہاں میرے پیارے، رات جڑی ترتیب تساں میاں بیوی نے گھر اندر بنائی ہوئی، آسمان تے رب بہ کے تواڈے تے مسکرا رہا سی، میں زمین تے نبی تواڈا کیوں نہ مسکراواں؟ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ پیاریو پیغمبر دی زندگی بہترین نمونہ ہے۔ وقت ختم ہو چکا، ورنہ احساس تو بعد ایک تیسری چیز بھی بیان کر دے، انشاءاللہ زندگی رہی تو پھر کسی موقع تے بیان کریں گے۔ اللہ میرا تہاڈا آنا سننا سنانا میرے سمیت سبنا اللہ عمل دی توفیق عطا فرمائے، اپنی بارگاہ اندر منظور تے مقبول فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا